بسم اللہ الرحمن الرحیم۔ تنویر کاظم جعفری دی طرفوں پنجابی وسیب نوں السلام علیکم تے جی آیاں نوں۔ اسیں تہاڈے اپنے چینل مسعود صفدر تے اج فیر دوہڑے لے کے آئے آں۔ امید کردے آں کہ تہانوں دوہڑے پسند آن گے اور تسیں ایہناں نوں لائک کرو گے۔ چلدے آں جی پہلے دوہڑے دی طرف کہ کل رات میں ویکھیا اے خواب دے وچ۔ واہ واہ، واہ واہ۔ کل رات میں ویکھیا اے خواب دے وچ، ہک جنگل وچ مزدور ہن۔ واہ واہ، واہ واہ۔ کل رات میں ویکھیا اے خواب دے وچ، ہک جنگل وچ مزدور ہن، جیہڑے پھس گئے ہن کسے مشکل وچ، بہوں لاغر تے مجبور ہن۔ واہ واہ، واہ واہ، واہ۔ جیہڑے پھس گئے ہن کسے مشکل دے وچ۔ کسے مشکل وچ۔ اچھا۔ بہوں لاغر تے مجبور ہن۔ ہک موت دا ڈر، اتوں ڈھڈ خالی۔ واہ واہ، واہ واہ۔ ہک موت دا ڈر، دوجا ڈھڈ خالی، اتوں زخماں دے وچ چور ہن۔ اوہ جانن قدر ہن وطناں دی جو اپنے وطن توں دور ہن۔ واہ واہ، واہ واہ۔ اوہ جانن قدر ہن وطناں دی جیہڑے اپنے وطن توں دور ہن۔ بہت اعلیٰ، بہت اعلیٰ۔ چونکہ جنگل دے وچ مزدور دیکھے تے مینوں نا جنگل دا خیال آیا تے میں آکھیا بھئی جنگل دے ماحول دے اُتے تھوڑے جیہے دوہڑے ہو جان۔ جی۔ تے میں جنگل دا اک دیکھیا ماحول تے چلو تہاڈے نال میں اوہ شیئر کر رہیا کہ ہک جنگل ہے کہ جس جنگل وچ واہ واہ۔ ہک وڈے شیر دی شاہی ہے۔ واہ واہ، واہ واہ۔ ہک جنگل ہے کہ جس جنگل وچ ہک وڈے شیر دی شاہی ہے۔ واہ۔ اس شیر دے کئی ہمدرد وی ہن، واہ، جنہاں اپنی ذات لکائی ہے۔ واہ واہ، واہ۔ جنہاں اپنی ذات لکائی ہے۔ واہ۔ تے ہک لومڑی شیر دی جو دے وچ۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ہک لومڑی شیر دی جو دے وچ انج کیتی یار تباہی اے۔ واہ واہ۔ اس شیر نوں کون ہن شاہ آکھے، جیں دھی پردیس ویاہی اے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ اس شیر نوں کون ہن شاہ آکھے۔ مکرر جی ایہنوں، دوہڑے نوں مکرر، مکرر۔ دوہڑا۔ ہک جنگل ہے، واہ واہ، کہ جس جنگل وچ، واہ، ہک وڈے شیر دی شاہی اے۔ واہ واہ۔ اس شیر دے کئی ہمدرد وی ہن، واہ، جنہاں اپنی ذات لکائی اے۔ ہک لومڑی شیر دی جو دے وچ، واہ واہ واہ۔ انج کیتی یار تباہی اے۔ اس شیر نوں کون ہن شاہ آکھے، جیں دھی پردیس ویاہی اے۔ واہ واہ، واہ واہ۔ اس شیر نوں کون ہن شاہ آکھے، جیں دھی پردیس ویاہی اے۔ واہ واہ۔ تے میں جنگلی جانور ویکھے ہن۔ واہ واہ، واہ۔ میں جنگلی جانور ویکھے ہن، کئی باندر تے کئی شیر ہن۔ واہ۔ میں جنگلی جانور ویکھے ہن، واہ واہ۔ کئی باندر تے کئی شیر ہن، واہ۔ کئی سور ہن نال زرافیاں دے، واہ۔ ایہہ قسمت دے کئی پھیر ہن۔ واہ واہ، واہ۔ تے ہمدرد ہن تھوڑے جنگلاں دے، واہ۔ لاغرض جہان تے ڈھیر ہن۔ واہ واہ۔ تے کجھ کھاون تنویر ہک دوجے نوں، کجھ توڑ کے کھاندے بیر ہن۔ واہ واہ، واہ۔ کجھ کھاون تنویر ہک دوجے نوں، واہ واہ۔ کجھ کھاندے توڑ کے بیر ہن۔ واہ۔ تے کل چڑیا گھر دی سیر کیتی۔ اچھا۔ کل چڑیا گھر دی سیر کیتی، میں ویکھیا منظر ہور اے۔ واہ۔ کل چڑیا گھر دی سیر کیتی، میں ویکھے منظر ہور ہن۔ کئی طوطے ہن ست رنگاں دے۔ واہ واہ، واہ واہ۔ کئی طوطے ہن ست رنگاں دے، کجھ پر کھلیندے مور ہن۔ واہ۔ تے جیہڑے جنگلے وچ پئے قیدی ہن، واہ واہ۔ مینوں لگیا شاید چور ہن۔ بھاویں چڑیا گھر دی سیر کیتی، تنویر میں ویکھے ڈھور ہن۔ واہ واہ، واہ۔ تنویر میں ویکھے ڈھور ہن۔